ہالی نہ وسوے کالیا، میں رہاں۔ رحمت دا مینہ پا خدایا، باغ سکا کر ہریا۔ بوٹا آس امید میری دا، کر دے میوے بھریا۔ بال چراغ عشق دا میرا روشن کر دے سینہ، تے دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمیناں۔ تے درد منداں دے سخن محمد دین گواہی حالو، جس پلے پھل بدھے ہون، آوے باس رومالو۔ مر مر اک بناون شیشہ تے مار وٹا اک بھن دے۔ دنیا اتے تھوڑے ہوندے قدر شناس سخن دے۔ ہاں، ایہہ اک چنگا ہو گیا کہ اسیں سب توں پہلے اس اکٹھ دے، اس سنگت دے میزبان جنہاں نے سارے دوستاں نوں جوڑیا اور مظہر ترمذی ہوراں دی شاعری دی کتاب بارے گل بات رکھی ہے، اس کالج دے پرنسپل مان جوگ جناب ڈاکٹر مرتضیٰ جعفری جی ہوراں نوں اسیں کہواں گے کہ اوہ سب مہماناں نوں، دوستاں نوں جی آیاں نوں کہن اور اپنے خیالات دا اظہار کرن۔ جناب ڈاکٹر مرتضیٰ جعفری جی۔ السلام علیکم جی۔ ایہہ ساڈے واسطے بڑے اعزاز دی گل ہے جی کہ اتنے وڈے شاعر، کیونکہ عمراں لنگھیاں، کنے جی؟ 20 ایئرز ہو گئے نا، 30 ایئرز۔ تے جدوں میں سنیا، مینوں ڈاکٹر صاحب نے وی فون آیا مینوں لندن توں کہ خیر، میں کہیا جناب، ایہہ تے بڑے ساڈے واسطے اعزاز دی گل ہے کہ اوہناں دی کتاب دی رونمائی اسیں نیشنل کالج آف آرٹس نوں موقع ملے گا۔ تے سر، it's pleasure. میں اک گزارش کراں گا سامعین نوں کہ منسٹر صاحب نوں اسیں بلایا صبح، اوہ 2 وجے پورے شارپ پہنچ گئے سن۔ تے اوہناں نے مینوں کہیا سی کہ میں 3:30 وجے واپس جانا ہے، سی ایم دے نال اک میٹنگ ہے، تے 4 تے وج گئے نیں۔ تے اسیں اوہناں نوں کہیا کہ جی تسیں جا نہیں سکدے، تسیں ایہہ اپنا کتاب دے بارے کوئی گل بات کر کے جاؤ گے۔ تے ہی بین سو کائنڈ، اوہناں نے کہیا جی بالکل ٹھیک ہے۔ تے میں چاہواں گا کہ راجہ صاحب، منسٹر صاحب تشریف لیان تے اپنے خیالات دا اظہار کرن۔ Thank you جی۔ منسٹر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب مظہر ترمذی صاحب، جناب جعفری صاحب، معزز خواتین و حضرات، اک پہاڑی آدمی لئی پنجابی شاید اوہ پرفیکشن نہ آ سکے جیہڑی تسیں شاید توقع کردے ہو اس لیول دی اکٹھ وچ، مگر میں اس کتاب دی رونمائی تے اور مظہر صاحب دی جو اسیں، جس طرح ایہناں نے، ہنی جعفری صاحب فرما رہے سن کہ 30 سال پہلے پباں پار، یقیناً تہاڈا ناں، تہاڈی قابلیت، تہاڈی شاعری دے بارے چ کون نہیں جاندا؟ اور اساں لئی بڑی، میرے لئی بڑی عزت دی گل ہے کہ مینوں ایہہ موقع بخشیا گیا کہ میں آ کے اس کتاب دی رونمائی کراں۔ میں شکریہ ادا کردا۔ مظہر صاحب دا میں ناں سنیا سی، مگر ایہہ پنجابی لینگویج سم how the ادر، اسی لوک پنجابی نال جسٹس نہیں کیتی۔ 12ویں صدی چ پاک پتن بابا گنج بخش، 12ویں صدی چ آئے سن۔ اردو تے بڑی بعد وچ آئی اس توں۔ اور اس دی شاعری جیہڑی ڈیپتھ، اس دی شاعری جیہڑی تاریخ، اور اس دی شاعری جیہڑے سبق نیں، شاید اسی اس طرح مستفید نہیں ہو سکے جس طرح سانوں ہونا چاہیدا سی۔ تے اس موقع تے میں ترمذی صاحب دا اور جعفری صاحب دا وی بالخصوص شکریہ ادا کردا کہ ایسی کیسی اور ایسے شاعراں نوں ہم ولایت وچ رہ کے، لندن بیسڈ، اب پنجابی نال اتنا انس اور فیر اس لیول دی شاعری یقیناً تعریف دے قابل ہے۔ ساڈے بڑے بڑے ایتھے شاعر نیں، بڑے بڑے شاعر بیٹھے ہوئے نیں، جنہاں نوں سانوں انکریج وی کرنا چاہیدا ہے اور پنجابی نوں فردر پروموٹ وی کرنا چاہیدا ہے۔ میری میٹنگ سی، میں یقیناً ایتھے جیہڑی ایہناں دی اس کتاب دی رونمائی ہے، مینوں عزت وی دتی ہے اور میں اس نوں لاسٹ مومنٹ تک ایتھے اس وچ پارٹیسپیٹ کرنا میرے لئی بڑی عزت دی باعث ہوندا، مگر میری بڑی امپورٹنٹ میٹنگ ہے۔ کوئی چیزاں ایسیاں نیں جیہڑیاں بندہ اگنور نہیں کر سکدا۔ تے میں تہاڈے کولوں اجازت چاہواں گا اور اس موقع تے تساں ساریاں نوں تے مظہر صاحب نوں ویلکم وی کہنا اور شکریہ وی ادا کرنا۔ بہت بہت شکریہ۔ بس میں اینا ہی کہنا سی اس گل تے۔ ہن اسی جناب ڈاکٹر اعجاز انور صاحب نوں اچیچے سنگی دے طور تے، پروہنے دے طور تے اسی اوہناں نوں بٹھایا تے سانوں بڑی خوشی ہے ایہناں دا۔ ایہناں نے لاہور نوں چتریا ہے، اپنی آرٹ گیلری چلاندے نیں، ننھا ہاؤس، اک بہت وڈے، اک بڑے پرسدھ کہانی کار دے صاحبزادے نیں، انور اریجی دے۔ اسی سمجھدے کہ پنجابی دے وچ جیہڑے ورلے ورلے وڈے کہانی کار نیں، اوہناں چوں انور اریجی ہوراں دا ناں ہے۔ اور اسے طرح لاہور نوں اور چترن والے جیہڑے وڈے آرٹسٹ نیں، اوہناں چوں اک وڈا ناں ڈاکٹر اعجاز انور ہوراں دا ہے۔ ایہناں دے ناں دیاں تاڑیاں ہو جان تھوڑا۔ اسی ہن میں اج دی، اور اسی کوئی مطلب سیلیبریٹ وی کردے آں اسی، میرے خواہش ہوئے گی کہ وچ اسی کتے ایہہ اوہ گیت وی سنیے جیہڑا ہن بہت ودھیا طریقے نال سامنے آیا ہے۔ کوک سٹوڈیو چ اوہ گایا گیا، علی سیٹھی ہوراں نے اس نوں گایا۔ اس دا وی اک 3-4 منٹ the session ہو جانا چاہیدا ہے۔ تے ہن بہت زیادہ لمبا سیشن نہیں ہے ساڈا، چار پنج دوست گل کرن گے۔ تے سب توں پہلے گل کرن واسطے میں بہت بڑے ہی گوڑھے شاعر جناب اور کہانی کار، کہانیاں دی کتاب تے ایہناں نے، مطلب کینیڈا توں ایہناں نوں بہت وڈا ٹاہاں ایوارڈ جیہڑا پنجابی دا ہن تک دا نثر دے اتے، پنجابی نثر اتے ملن والا سب توں وڈا ایوارڈ ہے، کینیڈا توں، وینکوور توں اوہ پچھے جیہے وصول کر کے آئے۔ تے پارکھ وی نیں، پنجابی انگریزی دے استاد نیں، سوجھوان نیں، ساڈے سب دے دوست نیں، اک شاعر، اک پارکھ اور اک کہانی کار۔ ایہہ مظہر ہوراں دی کتاب نوں کیویں ویکھدے نیں، اوہناں دی شاعری نوں کیویں ویکھدے نیں، میں دعوت دینا تہاڈے ساریاں دے وچ جناب ڈاکٹر پروفیسر زبیر احمد صاحب۔ ایہہ کوئی لیکھ نہیں ہے، دو چار گلاں نیں، کجھ یاداں نیں اور مظہر دی شاعری بارے گل بات ہے۔ ایہہ تن چار دن ہوئے مینوں مظہر the phone آیا کہ میری کتاب دی مکھوں خالی ہو رہی ہے تے گل بات توں کر۔ تے میں تن چار دناں چ کوئی لیکھ لکھنا تے بڑا اوکھا ہوندا ہے، لیکن ایہہ سجن دی حاضری ہے بس۔ مظہر ترمذی نوں اسی انکار وی نہیں کر سکدے۔ نالے اج دے جاندے ہو قبلہ۔ میں مظہر نوں خبرے سن 58 دے وچ ملیا ساں۔ ایہہ ملنی کتاب ترنجن وچ ہوئی سی۔ کتاب ترنجن اساں انور چوہدری تے نثار خان نے مل کے بنائی سی۔ سجناں دی سانجھ نال بنی ایہہ اوس ویلے لاہور وچ تے خبرے پنجاب وچ پنجابی کتاباں دی اکلی تھاں سی۔ سن 80 وچ منظور اعجاز دے پنجابی مرکز بند ہوون پاروں پنجابی کتاباں دی کوئی ہٹی نہیں رہی سی۔ اکلا پنجابی ادبی بورڈ اللہ دے ناں اتے چلدا پیا سی، پر اوتھوں نریاں بورڈ دیاں کتاباں ملدیاں سن۔ ایس لئی اسی اوکھے سوکھے ہو کے سجناں دی ہلا شیری تے سانجھ نال اک تھاں بنا کے بہہ گئے تے چار کتاباں اکٹھیاں کر کے ہٹی دی شکل جیہی بنا لئی۔ کتاب ترنجن دوجی منزلے سی میاں چیمبر 3 ٹیمپل روڈ اتے، پر ایس دیاں پوڑیاں دا پتہ نہیں چلدا سی۔ اک ٹٹے بھجے ویہڑے نال اک پرانا کمرہ سی۔ ایس لئی پہلی وار پوڑیاں چڑھن آلے ہمیش نال دی دوجی منزل دیاں پوڑیاں چڑھ جاندے سن۔ مظہر وی نال دیاں پوڑیاں چڑھ آیا تے بالکونی وچ کھلو کے ہاکاں مارن لگ پیا، بھئی کتاب ترنجن والیو، کتھے ہو؟ میں اپنے ویہڑے دی بالکونی وچ آیا تے سامنے مظہر کھلوتا سی، دوجی بلڈنگ دی بالکونی وچ۔ اس پچھیا، کتاب ترنجن کتھے ہے؟ میں آکھیا، ایہو ہے، پر تہانوں پوڑیاں لہہ کے مڑ دوجی بلڈنگ راہیں اتے آنا پئے گا۔ کجھ چر پچھوں اوہ ساڈے سامنے بیٹھا سی۔ اس مایا لگے لٹھے دا سوٹ پایا سی، شاعر جیہا لگیا۔ انور اس نوں گھٹ کے جپھی پا کے ملیا۔ مظہر لندن توں سدھا ساڈے کول کتاب چھپوان آیا سی۔ اس ویلے دا لکھیا اس دا کل کلام۔ ناں وی اوہ سوچ کے آیا سی، کایا کاگد۔ ایہہ اکھر اس نانک بانی وچوں لئے سن۔ کتاب دا مکھ چتر ہما صفدر نے بنایا سی تے بہت سوہنا بنایا سی۔ پر کتاب چھاپن لگیاں مظہر دا ناں لکھیا گیا۔ جد مظہر دا ناں کتاب اتے لکھیا گیا تاں اس نے مکھ چتر دا سنہپ وگاڑ دتا۔ مظہر بڑا دکھی ہویا۔ ایہہ کم چھاپن ہار نے پایا سی۔ پیر نوں جد مظہر نے مینوں فون کیتا تے ادھ دی مکھ وکھالی اتے آون تے لیکھ پڑھن دا آکھیا تاں مینوں چیتے آیا بھئی کایا کاگد کتاب ترنجن نے ہی ورتائی سی تے ایس دی پریس کلب وچ مکھ وکھالی وی کیتی سی۔ ایہہ اکٹھ کد ہویا سی؟ میں گھر آ پرانا ریکارڈ پھرولیا تے کارڈ لبھ پیا۔ ایہہ اکٹھ 14 مئی 1998 نوں لاہور پریس کلب وچ آزاد کوثری نے کرایا سی، جو اس ویلے چیئرمین لٹریری سوسائٹی سن۔ پردھان ڈاکٹر نعیم احمد سن تے گل بات کرن آلیاں وچ انور چوہدری، نادر علی، سعید بھٹہ، شفقت تنویر مرزا، غیاث چوہدری، مشتاق صوفی، نبیلہ کیانی تے ہما صفدر سن۔ جے میں بھلدا نہیں، کایا کاگد دی مکھ وکھالی مگروں ہن ایہہ اکٹھ ہویا ہے، جس وچ ہن تک دا کلام ہے۔ خوشی دی گل ہے، ایس کتاب دا مکھ چتر وی سوہنا ہے، جیہڑا پون جی نے بنایا ہے۔ اینی سوہنی کتاب اتے شاعر نوں ودھائی۔ 40 ورھیاں پچھوں مظہر دی مرضی موجب اخیر کتاب چھاپی گئی۔ ساڈا یار انور چوہدری مظہر دی شاعری نوں پردیسی ٹھریاں دے دکھ کہندا ہوندا سی۔ جنہاں کتاب شراب دی لذت مانی ہے، اوہناں لئی ایہہ جگ بانی ہے فقراں دی۔ آکھدے نیں بھئی علم دی چس لینا کوئی سوکھی کار ہے؟ اپنے اپنے صحیفے کڈھ لو، باہر چھٹا چلدا ہے۔ نال دے گھر کوئی جنا جنانی لڑدے پئے نیں۔ پھل خبرے چٹے کیتے، پھل کورے نیں چٹے کیتے۔ ایہہ سیالے فیر کسے نئیں سننے دکھ ٹھریاں دے۔ پر مظہر دی شاعری دا گن کی اے؟ اوس جیون نوں شاعر ہار جیویا اے یا شاعر نے اوس نوں جیویا اے؟ دوواں وچکار وتھ کوئی نئیں۔ تے جی تے شاعر دی ایس ایکتا نے اوس توں ایہہ سطر لکھوائی اے، جس نوں 100 وار پڑھیاں وی دل نئیں بھردا، اندروں اندری وگدا رہندا پانی درد حیاتی دا۔ مظہر شاعری اتے بوہتا بھار نئیں پاندا۔ اوس کوئی وڈی وچار دھارا، گرینڈ آئیڈیالوجی نوں مکھ رکھ کے شاعری نئیں کیتی۔ نہ اوس دا ٹیچہ شاعری راہیں کوئی اتھل پتھل لیان دا اے۔ اوس دی شاعری پھٹدی اے اوس دی وجودی پیڑ توں، تے ایہہ کہانی کردی اے روز دیہاڑ وچ پاتے جیون دی، اوس دیاں آساں نراساں دی، کم دے اکیویں دی، پردیسی دے دکھاں دی۔ ایہہ نئیں اوہ سیاسی گل نئیں کردا۔ ایس توں وڈی سیاسی گل کی ہو سکدی اے؟ پھلاں دے رنگ کالے، سرخ گلاباں دے موسم وچ پھلاں دے رنگ کالے۔ 40 ورھے پہلاں لکھی ایہہ سطر کدی پرانی نئیں ہونا، کیوں جے اج وی پھلاں دے رنگ ہور وی کالے ہو گئے نیں، سگوں سرخ گلاباں دا موسم ویکھن آلیاں اکھاں وی دھواکھیاں گئیاں نیں۔ مظہر دی شاعری دا اک ہور گن اوہدی موسماں تے رکھاں تے پکھیرواں تے قدرت دی ہر شے نال سانجھ اے۔ ساڈے شہر ماریاں لئی سویر کم تے جان دا ویلا اے، شام آن دا ویلا اے، رات 9 وجے ٹی وی اتے خبراں سنن تے مڑ سو جان دا ویلا اے۔ البرٹ کامیو آکھیا سی، ماڈرن بندہ اخبار پڑھدا تے زنا کردا اے۔ پر مظہر لئی ایہو دن رات ہور کہانی کردے نیں۔ ایہہ رات ہوا دا بلھا اے، ایہہ کچی کندھ اے ساہواں دی، جس اوڑک نوں ڈھیہہ جانا اے۔ ایہہ وستی پکھی لوکاں دی، جیہڑی وس کے اجڑ جاندی اے۔ ایہہ بات اے لمے سفراں دی، جیہڑی اکھ میٹے مک جاندی اے۔ ایہہ ایسے دکھ دا قصہ اے، جیہنوں کملے لوک سناندے نیں۔ تسیں جاندے او جو ہونا اے، سب جاگدیاں نے سونا اے۔ ایس گھر دا بوہا کھلھا اے، ایہہ رات ہوا دا بلھا اے۔ مظہر دی شاعری وچ نری فنا دی گل نئیں، حیاتی دا جشن وی اے۔ عجب جے ایس دن دی رنگت آکھدی اے، ایس نگر دی برکھا نئیں توں دیکھی۔ شیتل انگ انگ چڑھدا نشہ گھنیرا، ستے وگدے پانیاں دا اک تال دا گھیرا۔ جد مجمانی کردے متراں نشہ پلایا، میں پچھیا، میں مڑ کے جگ تے آیا ہاں؟ ہس ہس دوہرے ہوندے کلگیاں والے مور۔ ایس اک پل وچ مینوں جین دی سک سی، موہ بھرے نیناں دی سک سی۔ اوس دیاں پردیس دیاں کجھ نظماں شاعری وچ سدا جیوندیاں رہن گیاں، جیویں ٹیمز دے کنڈھے، جمی دا مرن، ایسٹر دے دن تے میوزک مشین باب مارلے دے ناں۔ ایہہ ویلے دی نابر کوک عجب اے، اک کرخانے کم کردے سنگی دا ای ڈر اے۔ ایہہ گھر اے یا بر اے، کلیاں ٹردے پرچھاویں دا ڈر اے۔ تیرے حاضر غیب توں، کی نیکی کی عیب توں میں بیزار ہاں۔ ایہہ چنگی گل اے، مظہر نے کتاب دا ناں ادھ رکھیا اے، کیوں جو آکھیا جاندا اے، ادھی کتاب شاعر لکھدا اے تے اوس نوں پورا پڑھیار کردا اے۔ پکاسو کول جد کوئی چتر خریدن آندا سی تے پچھدا سی، "ایہہ چتر پورا اے؟" تے اوہ آکھدا سی، "میرا چتر کدی پورا نئیں ہوندا۔ جد تک ایتھے پیا اے، میں کم کردا رہساں۔ اسیں سارے ادھے آں، پورا تاں کوئی نئیں۔ کہے حسین فقیر سائیں دا، خلقت گئی ادھوری۔" ہن میں جیویں کہ کہانی کار اور شاعر جناب پروفیسر زبیر احمد ہوراں دی تسیں گل سنی، بڑی ایہناں نے نیج نال، بڑے دھیان نال کتاب نوں ویکھیا، شاعری نوں ویکھیا تے بڑیاں پتے دیاں گلاں سامنے آئیاں۔ ہن اک اج دے اجوکے شاعر، بڑے پرسدھ شاعر اور میرے مطلب فیورٹ شاعراں چ جناب راجہ صادق اللہ جی ہوراں نوں کہواں گے کہ اوہ آؤن اور مظہر ترمذی ہوراں دی شاعری بارے گل کرن۔ السلام علیکم۔ مظہر دی کتاب ادھ دی اج مکھ وکھالی ہے۔ کجھ دیہاڑے پہلے مظہر کول بیٹھیاں گل ہوندی پئی سی تے اسیں سہمت ساں اک گل تے کہ سانوں ساریاں نوں کجھ لمحے سیلیبریٹ کرنے چاہیدے نیں، اوہدا جشن منانا چاہیدا ہے۔ اج میں سمجھنا میں شاعری دا جشن منانا ہے۔ عمراں لمیاں پباں بھار دی گل ہوندی ہے۔ اسد امانت علی نے کوئی 35 ورھے جدوں گائی تے خوب دھمی۔ ہند سندھ، آر پار، یورپ، امریکہ، ہر تھاں جتھے جتھے کوئی دیسی وسدا سی، ایہہ گائی گئی۔ لیکن اک مسئلہ کی ہویا کہ اس گائی تے اوہنے نال خواجہ فرید دے دوہڑے لا دتے۔ اور اوہ کرماں والا جی وی چنگا سی، اللہ اوہدی بخشش کرے، سنیا فوت ہو گیا۔ اوہنے کدی اس گل دا اظہار نہیں کیتا کہ عمراں لمیاں پباں بھار شاعری کیہدی ہے۔ اوہدے لئی ایہنوں مظہر نوں اکرم نال رل کے عدالتیں جانا پیا، ایہہ ثابت کرن لئی کہ عمراں لمیاں پباں بھار میری شاعری ہے۔ اور اس ترلا لے کے آکھیا، جس نوں آکھیا، اوئے مینوں رائلٹی دے، ایہہ تیرا گانا وکدا ہے۔ تے اس آکھیا، کنے سو روپیہ مینوں دتا EMI آلیاں نے، مہاراج مینوں معاف کر دیو۔ ایس نظم دی گل کردیاں مینوں اک ہور گل یاد آ گئی، میں کردا جاواں شاہ جی۔ ایہہ سن 72 دی گل ہے یا 73 دی۔ اساں گورنمنٹ کالج لاہور مشاعرہ کیتا تے احمد فراز نوں وی بلا لیا۔ اودوں ناں بڑا اوہدا وجدا سی تے کڑیاں منڈے بہتے اوہدے دیوانے سن۔ اوہ جس لے مشاعرہ پڑھن آیا، بہت بھریا سی بخاری آڈیٹوریم پورا، تے تھلیوں آواز لگی، اب کہ ہم بچھڑے ہیں تو شاید کبھی خوابوں میں ملیں۔ اوہ کھلو گیا سامنے، اوہنے ہتھ بنھیا، اوہنے آکھیا، میں وی سناواں گا، پر میں ہور شاعری وی کردا جے۔ میں اس واسطے ایہہ گل کیتی ہے کہ مظہر عمراں لمیاں پباں بھار دے اس ٹیگ وچ ہی نہ رکھو۔ مظہر دی ایہہ جیہڑی کتاب ہے، نویاں لکھتاں تے کتاباں اک، دو، تن، چار، پنج، چھ، ایہہ چھیویں ہے۔ سوکھ ساڈے لئی ایہہ کردا کہ کجھ چراں بعد ایہناں نوں اکٹھیاں کر دیندا ہے، نہیں تے پنج پچھلیاں وی پڑھنیاں پین۔ ہن تسیں ایہہ پڑھ لو تے سمجھو مظہر دی ساری شاعری تساں پڑھ لئی۔ کایا کاغذ وچ وی ایہنے ایہو کیتا سی۔ ایہہ سوکھ قاریاں لئی ہے تاکہ تسیں اوکے پڑھو۔ پر اج جی بولو، بولو۔ ایہہ تہاڈے لئی سوکھ ہے تے میں اوہدی شاعری اج۔ جی، جی۔ میں کہیا من لیا سی۔ من لیا، اچھا، چلو۔ اچھا۔ نہیں، جیہڑی آئے کر لینی چاہیدی ہے، کیونکہ اسیں ایہنوں سیلیبریٹ کرنا ہے۔ اوہدے بعد مظہر دی جیہڑی شاعری دی جیہڑی گل جیہڑی ہے، اوہ میں دسنا کہ پچھلے 45 ورھیاں توں کم از کم شاعری پئے کردے ہو شاہ جی۔ اج میں اک مضمون پڑھ کے آیا ڈان وچوں، ساڈے ایتھے ہی بیٹھے نیں بھائی، اوہناں لکھیا ہے۔ اوہدے چ اوہناں لکھیا ہے کہ میں اک شاعر نوں مننا، اوہ مجید امجد ہے، وڈا شاعر ہے، بالکل ٹھیک ہے، لیکن میں دسنا کہ ایہنے کمال ایہہ کیتا مظہر نے کہ منیا مجید امجد نوں، پر اوہدی لیکے نہیں لگا، نہ اوہدی بولی چ لکھیا، نہ اوہدی چھاویں بیٹھا، کیونکہ آپ اپنا شاعر ہے۔ انسپائر ہونا اک ہور گل ہے۔ ایہہ اگر مجید امجد دی گل تے لگدا تے ہورے سوکھ ہی ہوندی ایہنوں بڑی۔ سوکھ ایس گل دی، مشہور وی بہتا ہوندا، عدالتیں وی نہ جانا پیندا کہ نظم میری ہے۔ اردو چ دھڑا دھڑ چھپدا، اینا کو اردو چ لکھدا تے بڑا ناں ہوندا سی۔ لیکن نہیں، اوہدی سینسیبلٹی اور زبان دے نال جڑت، دھرتی نال جڑت، جیہڑی محبت پیار سی، اس اپنی بولی چ لکھیا تے توڑو توڑ اپنی بولی چ لکھیا۔ اور رنگ وی اوہدا ہمیشہ اپنا ہی رہیا۔ ایہناں 40 ورھیاں چ وی اوہ اپنا رنگ بنا کے اور اپنی بولی دی وی اک شکل بنا کے ٹریا، جیہڑی کہ ساریاں بولیاں نوں، اوہ ساڈی بولی نوں جیہڑا انرچ کردی رہی مسلسل۔ سرحال قاضیاں دے نیں، میں ایہناں دی اک نظم مینوں بہت پسند ہے، پچھے ایہناں لائی تے میں کہیا، "شاہ جی، ایہہ فیر لاؤ تے فوٹو وی لا دیو۔" سرحال قاضیاں دا ایہہ سید ہے، پیراں دا منڈا، لیکن پیری فقیری چھڈ کے، پر جیہڑی اس فقیری فقیری تے چھڈ دتی، اوہ جیہڑی کنونشنل ہے سی، لیکن اک دھونی دکھائی رکھی اس مسلسل۔ اوہ جیہڑی دھونی ہے، اوہ میں ایہدی کتاب ہے، پوری کتاب، جنے وی صفحے ایہدے ہے نیں، کنے ہونے نیں مہاراج؟ ایہہ ادھ دے صفحے نیں 237، 38، ایہہ میں ساری پڑھی۔ اس لئی کہ جس لے میں گل کراں تے میں ویکھیا کہ کیہڑے لفظ مڑ مڑ کے ایتھے آندے نیں۔ سفنا، جاگ دا سفنا ہووے، ستیاں دا سفنا ہووے، سفنا ایہدے پورے خواب۔ شاید اسیں سارے جیہڑے پڑھن لکھن والے لوک آں، اسیں سارے سفنے دے قبضے چ رہنے آں اور رہنا وی چاہیدا۔ اوہدے بعد یاداں، چیتا، چنتا، اکلاپا، ایہہ دھونی ہے جیہڑی اوہ 45 ورھیاں توں دکھائی پھردا ہے۔ اک ہور گل جیہڑی بڑی ایہدی شاعری چ مظہر ترمذی صاحب دی کہ دھیمے سراں چ گاؤندا، نہرا نہیں، لاؤڈ نہیں، دھیمے سراں چ گاؤندا رہندا ہے۔ اوہ جیہڑی لائن اگے پڑھ گئے نیں، شاید اوہ لائن سب توں زیادہ فٹ کردی ہے۔ اندروں اندری وگدا رہنا پانی درد حیاتی دا، اوہ اندروں اندری وگدا رہندا ہے۔ نظریاتی ہے، نظریاتی ہے، پر نظریے دا پھنڈیا نہیں۔ اندروں اندری گل ٹردی رہندی ہے، اوہ اک نعرے دی شکل وچ نہیں دیندا۔ شاعری دے بارے چ جو مینوں سمجھ آئی، اوہ میں گل کیتی۔ میرا اپنا خیال ہے کہ شاعری دا گھیرا بڑا کھلا ہوندا ہے۔ اور فیر جدوں 50 سالاں دی، ادھی صدی دی شاعری ہووے، جیہڑی ایہہ ساڈے کول ادھ دی شکل وچ پئی ہوئی ہے، ایہہ کجھ ہور موکلا ہو جاندا ہے، ہور کھلا ہو جاندا ہے۔ تے اسیں اپنی سرت، اپنی طبع دے مطابق اپنی مرضی دے اوہدے چوں رنگ چن لینے۔ ایہہ کتاب پڑھی جیویں مینوں لگی، بابے نجمی نوں ہورے ہور طریقے نال لگے۔ ایہنوں اس کتاب وچ اک ہور دسن، کیونکہ ایہہ پوری جیونی دی ہے۔ ایہہ کم جیہڑا ودھ کیتا ہے مظہر ترمذی نے، جیہڑا میں نہیں کر سکیا۔ ایہنے اک شاعر دی جیونی جیوی ہے۔ اسیں کدھرے پرنسپل آں، کدھرے بینکر آں، کدھرے کجھ آں، کدھرے کجھ آں، اپنی دوجیاں حیثیتاں چ رہنے آں تے پارٹ ٹائم شاعری کرنے آں کجھ لوک میرے جیہے۔ ایہہ ہول ٹائم شاعر ہے اور اوہ چاہندا ہے کہ میں شاعر دے طور تے ہی پچھانیا جاواں، اور اس پوری زندگی وی ایسے طرح گزاری ہے۔ ایہدی شاعری دے ڈھیر رنگ نیں، پر اج جس ویلے میں ایتھے آیا، جیہڑی میں گل شروع کیتی سی، میں سمجھنا کہ سیلیبریٹ کرن آیا شاعری نوں تے مظہر نوں۔ ایہہ کیوں ضروری ہے؟ اک پتہ نہیں کی دھڑکو جیہا ہے۔ اپنے وقت دے شاعراں نوں۔ جے کسے نوں میں تعریف کر دتی تے ہورے میں نکا ہو جاواں گا۔ تسی غور کر کے ویکھو، پچھے تک نظر مارو، بڑے بڑے ناں مر جان گے، اپنے نال دے جیوندے دا ناں لیندے آ، موئے دا ناں لے لین گے۔ انج پینٹراں دا حساب اے۔ ٹھیک اے، اک کمپیٹیشن، اک مقابلہ، اک اندروں تے رہندا اے، لیکن ایہہ جیہڑا وے کسے دا مان ودھایاں تہاڈا اپنا مان نہیں گھٹدا، سگوں شاید تسی آپ وڈے ہو جاندے۔ مظہر دی شاعری دے وچ اک گل جیہڑی اے سیلیبریشن آلی، کہ گاون دے حساب نال گیت ہنے آن گے، گان گے۔ آپ گاندا وی بڑا سوہنا اے۔ میوزک پھڑ کے مینوں تے اوہ رات اکرم دے گھر جو 2000 دی رات سی، اوہ اک نظم وی لکھی جیہڑی میری کتاب وچ آئے گی۔ مظہر نے گایا تے ایہدی بیٹی نے گایا۔ زارا ناں سی اوہدا بچی دا، بہت سوہنا۔ تے رونق لا دتی گئی۔ بسنت لاہور دے ناں توں مظہر ہوراں نے اک ناٹک لکھیا، جیہڑا کوئی لندن چ، یورپ چ، بہت ساریاں تھاواں تے اور ایتھے وی کوئی 40 تھاواں تے پرفارم ہویا، جیہڑا کہ پپٹ اینڈ پوئٹری دا فیوژن سی۔ تے اور اوہدے وچ بسنت لاہور دی کتھ ہے، بسنت دی کتھ ہے، تے کیویں ایہہ بسنت کنہاں رنگاں چ ہوندی سی، فیر کیویں ایہہ مکی یا مکدی جا رہی ہے، جس شکل چ وی ہے، ایہہ سارے نوں مکھ رکھ کے ایہناں ناٹک لکھیا اور اس نوں بڑا سلاہیا گیا اور اوہدے ترجمے وی ہوئے تن چار زباناں چ۔ میں اوہ نظم، ہو سکدا ہے کہ مظہر صاحب نے وی اوہناں نظماں وچوں ایہہ نظم چنی ہووے پڑھن واسطے، پر میں ہن میرے ہتھ آ گئی ہے، میں سنا دینا۔ تیرے شہر بسنت نہیں ہوندی مادھو لال حسینا، تیرے شہر بسنت نہیں ہوندی مادھو لال حسینا۔ ایہہ ہے ٹائٹل نظم دا۔ گڈی اڈانی سوکھی سی کوئی، شیشہ کٹ کے ڈور بنانی، جیکن آٹا گنھ کے روٹی لانی۔ کاغذ کیہڑا عام سی؟ اخبار لفافے کٹ کے اسیں چڑھانے، پیچے لانے، بس آنے دو آنے۔ گڈی دا کوئی دھرم نہیں ہوندا۔ پری، پرا، دواکھڑ، شرلا، مچھر، پنج تاوا تے چمیڑو، تکڑ، کپ، لکھنؤ۔ رات بسنت دی پیچے لگنے، نائٹ پیچے۔ چھتاں جگمگ کرنیاں۔ گلی محلیاں دے چھوہراں نے ودھ ودھ گڈیاں پھڑنیاں۔ تندی، دس، رچھ، وڈا رچھ، تلوار مارکا، اٹھ چائنا تے 50 کوٹ۔ کیمیکل دا ناں وی نہیں سی کوئی جاندا۔ دھوناں اچیاں ہوندیاں سن، پر کٹدیاں نہیں سن۔ ڈھول وجانے بونیاں نے، چھتاں تے بھنگڑے پانے، جسٹ چل، جسٹ چل گانے گانے۔ دسدے نیں رنجیت چڑھاوا چاڑھنا مادھو لال دے۔ ہاتھیوں لہہ کے فوج سنے، ننگے پیریں اوس مزار تے جانا۔ اوہدی فوج بسنتی رنگ دی وردی پانی۔ سارا شہر بسنتی رنگ وچ رنگیا جانا۔ نہ ملاں نہ قاضی، حاکم راضی۔ مادھو لال حسینا، تیرے شہر بسنت نہیں ہوندی۔ رات بسنت دی، چھتاں، گلی محلے چپ نیں۔ گولی شہر لاہور دی ہک وچ ماری کس نے؟ نچدی خلقت دبکے مار کھلاری کس نے؟ جتی عشق دی بازی ہاری کس نے؟ بالاں نوں کوئی کی سمجھاوے؟ بمب پھٹدے نیں، کیہڑا ڈھول وجاوے؟ میری گئی بسنت نوں کیہڑا موڑ لیاوے؟ بہت مطلب اک دھیرج اور اندروں دی واقعی جیویں راجہ صاحب نے اور زبیر احمد ہوراں نے گل کیتی کہ ایہناں اک دھونی دکھاندے نیں، بڑے ای مطلب سبجیکٹ نوں ایس طرح جو باہر دی کتھ نوں بڑے کومل انداز چ، بڑے سافٹ لفظاں دے وچ اور بڑا ای ملائم سبھا ہے۔ آپ وی کیونکہ سر نال، سنگیت نال ایہناں دی جڑت ہے اور بڑا ای اک ردم ہے ایہناں دی شاعری دے وچ۔ مطلب ایس طرح دی کھلی کویتا ہے کہ جیہڑی بڑی سوکھ دے نال گائی وی جا سکدی ہے اور ایہناں نے گائی وی ہے، اوہدیاں بہت ساریاں کمپوزیشنز وی بنائیاں اور گائیاں وی نیں۔ تے ہن میں اگلے متر نوں گل بات لئی بلاواں گا، جیہڑے کہ ڈرامہ نگار وی نیں، فلم میکر وی نیں، رائٹر وی نیں، جنہاں دا بڑا کم ہے لوکاں دی آگاہی دے حوالے دے نال وی، بی بی سی دے نال جڑت ہے۔ ساڈے ساریاں دے پیارے جناب عارف وقار جی ہوراں نوں کہواں گا کہ اوہ آ کے گل۔ ایہناں دی شاعری بارے کافی گل بات ہو چکی ہے۔ میں کچھ ایہناں the personality تے گل کرنا چاہنا۔ ایہناں the personality اوہ تے نہیں رہی جیہڑی لندن وچ سی۔ ایہناں دا جثہ تسی دیکھیا ہوندا تے فیر تہانوں ایس مضمون دی زیادہ سمجھ آ جاندی۔ ہن تے بڑے ماڑے ہو گئے نیں۔ ایہہ پچھلے دناں اسلام آباد چ فیسٹیول ہویا، لٹریری فیسٹیول، تے اوہدے چ اوپننگ ہوئی تے اوہدے تن سفیر سن تن ملکاں دے، تے اوہناں نے آ کے تقریراں کیتیاں، ظاہر ہے انگریزی چ۔ تے چوتھا بندہ جیہڑا تقریر واسطے اوہناں نے بلایا سی، اوہ عطاء الحق قاسمی سی۔ اسی سارے حیران ساں کہ ایہہ بندہ انگریزی بولے گا، کی کرے گا؟ اوہ خیر، سفیراں توں بعد قاسمی صاحب آئے، اوہناں نے اپنا اک بوجھے چوں پرچہ کڈھیا تے کہن لگے، "Ladies and gentlemen, my speech is in two parts. The first part is in English, the second part is in Urdu, and the first part is over." ایہدے بعد اوہناں نے اپنی اردو تقریر پڑھنی شروع کرتی۔ ایتھے بائی لنگول ہونا کم نہیں چلنا، کیونکہ کتاب ہیگی پنجابی چ، میں بندہ اردو دا، تے ایتھے بیٹھے انگریزی دے لوک زیادہ، تے بندہ جیہڑا شاعر ہے اوہ وی انگلینڈ توں آیا ہے، تے ایتھے کم از کم ٹرائی لنگول ہونا پئے گا۔ تے دیکھنے آں ہن کی بندا۔ مظہر ترمذی نال میری پہلی ملاقات سن 72-73 چ ہوئی سی، جدوں میں یونیورسٹی دی تعلیم توں ویہلا ہو کے پاکستان ٹیلی ویژن چ پروڈیوسر لگ چکا ساں۔ کالج دے دناں چ ٹی ہاؤس جان دا جیہڑا چسکا پے گیا سی، اوہ ٹی وی دی نوکری توں بعد وی چھٹیا نہیں۔ ٹی ہاؤس چ رنگ برنگے لوک آؤندے سن تے YMCA چ پنجابی سنگت دے جلسے شروع ہون توں بعد پنجابی پیارے وی ٹی ہاؤس چ گیڑا مارن لگ پئے سن۔ اک سکا سڑیا جیہا کرتے پجامے والا جوان جیہڑا جم پل تے لاہور دی سی، پر گل بات خالص اردو چ کردا سی۔ اس گل تے بڑی گرمی کھاندا سی بھئی حلقہ ارباب ذوق دے مقابلے چ ہن پنجابی سنگت نے وی جلسہ کرنا شروع کرتا ہے تے بہت سارے بندے حلقے دا جلسہ چھڈ کے اودھر چلے جاندے نیں۔ اک دن ٹی ہاؤس چ بیٹھے ساں کہ اوہی مسٹر لکھنوی کہن لگا، "علمی اور ادبی کارروائیوں کے لیے جب اردو زبان موجود ہے تو بیچاری پنجابی کو اس میدان میں گھسیٹنے سے کیا حاصل؟ وہ تو محض بول چال اور گالی گلوچ کی زبان ہے، بس وہیں تک محدود رہنی چاہیے۔" ایہہ سن کے اک نوجوان پچھلی کرسیاں توں اٹھ کے اگے آ گیا تے مسٹر لکھنوی دیاں گلاں بڑے دھیان نال سنن لگ پیا۔ سردیاں دے دن سن تے باہر بڑا پالا پیا پیندا سی۔ لوکی باہروں ٹھردے ٹھردے اندر آندے سن تے سکھ دا ساہ لیندے سن۔ باہر سائیکل سٹینڈ والا منڈا وی ٹھنڈی وا توں بچن واسطے اپنے کھیس سنے اندر آ گیا سی۔ فیر اوہنے بکل ماری تے جا کے نکر والی کرسی تے بہہ گیا۔ مسٹر لکھنوی دا بھاشن جاری سی۔ اوہ کہہ رہیا سی، "اردو ایک ترقی یافتہ مہذب زبان ہے جس میں ہر طرح کے خیالات کو بیان کرنے کی صلاحیت ہے۔ اس کا موازنہ یا مقابلہ کسی علاقائی زبان سے کرنا نری حماقت ہے۔" پچھلی کرسیاں توں اٹھ کے جیہڑا نوجوان اگے آیا سی، اوہ بولیا، "بھائی جان، ہر زبان چ ہر طرح دے خیالات نوں بیان کرن دی پیدائشی صلاحیت ہوندی اے، گل صرف موقع ملن دی اے۔" مسٹر لکھنوی بولیا، "لیکن جب معاملات علم و حکمت کی گہرائی اور سائنس کی وسیع دنیا سے تعلق رکھتے ہوں تو پنجابی، سندھی، بلوچی یا پشتو وہاں کیا بیچتی ہیں؟ وہاں تو اردو ہی کا ڈنکا بجتا ہے صاحب۔ جو کہ روزمرہ کی عام بات چیت سے لے کر تکنیکی امور تک ہر طرح کے اظہار پہ قادر ہے۔ میں اوس ویلے سائیکل سٹینڈ والے منڈے نوں پیا ویکھدا ساں۔ اوہنے کھیس دی بکل ماری تے نگھا ہو کے نکرے بہہ گیا۔ میں لکھنوی نوں کہیا، "ذرا ایہنوں اردو چ تے کہہ کے وکھا۔" لکھنوی بولیا، "ذرا پھر سے تو کہیو۔" میں اپنا جملہ دہرایا، اوہنے کھیس دی بکل ماری تے نگھا ہو کے نکرے بہہ گیا۔ لکھنوی نے جھٹ ترجمہ کیتا، "اس نے کھیس لپیٹا اور گرم ہو کر کونے میں بیٹھ گیا۔" لکھ دی لعنت ایہو جیہے ترجمے تے۔ میرے نال بیٹھے ہوئے میرے نال بیٹھے ہوئے نوجوان نے اچھل کے کہیا۔ فیر اوہنے مسٹر لکھنوی نوں نگھے تے گرم دا فرق سمجھایا تے بہت ساری پنجابی شاعری کوٹ کیتی۔ ایہہ نوجوان ساہیوال توں آیا سی تے مجید امجد the direct شاگرد سی۔ ناں اس نوجوان دا مظہر ترمذی سی۔ مل کے بڑی خوشی ہوئی تے اگلے 2 سال تیکر ایہہ خوشی کئی واری ملی، ہر واری پہلاں توں ودھ۔ فیر مظہر اک دم منظر توں غائب ہو گیا۔ میں وی ٹی وی چھڈ کے پہلاں وائس آف امریکہ تے فیر بی بی سی جوائن کر لیا۔ لندن پہنچ کے پتہ لگا کہ مظہر وی لندن آ چکا ہے، پر ہن اوہ ساہیوال دا کوئی نوسکھیا شاعر نہیں، بلکہ پنجابی دا منیا پرمنیا کوی بن چکا سی۔ اوہدی کویتا گرمکھی لپی وچ دا روپ دھار کے ایسٹ پنجاب دے گھراں، کالجاں تے سٹوراں وچ وی پہنچ چکی سی۔ مشہوری تاں بڑی ہو گئی سی، پر اک مسئلہ سی۔ لندن چ لوکی کہندے سن، "He doesn't look like a poet." اک واری سینٹرل لندن چ مظہر ترمذی دی پوئٹری ریڈنگ the جلسہ سی۔ مظہر نے انتظامی کمیٹی نوں کہیا کہ حاضرین اکو طرح دے نہ بلا لینا، ذرا ورائٹی ہونی چاہیدی ہے۔ منتظمین نے کہیا، "جناب، ہندو، سکھ، عیسائی، اوہناں دے نال نال خالص انگریز وی آ رہے نیں، بڑی ورائٹی ہوئے گی۔" مظہر دی تسلی نہیں ہوئی۔ آرگنائزر نوں اک پاسے لجا کے کہن لگا، "میرا مطلب ہے ذرا جینڈر بیلنس دا وی خیال رکھیا کرو نا۔ نرے مرداں نال بھریا ہال چنگا نہیں لگدا۔" تھوڑی دیر بعد الڑ مٹیاراں دی ہسدی کھیڈدی ٹولی جینڈر بیلنس قائم کرن واسطے آ گئی۔ مظہر نے اگانہہ ودھ کے اوہناں دا سواگت کیتا۔ اندر لجا کے سب نوں ودھیا سیٹاں اوہناں نوں پیش کیتیاں، فیر چاہ پانی دا پچھیا۔ کڑیاں کہن لگیاں، "ایہہ تے سب ٹھیک اے، پر پوئٹ آپ کتھے؟ اوہدے نال وی تے ملاؤ۔" ایسے طرح دا اک واقعہ ساؤتھ ہال چ پیش آیا۔ سکھاں دا اک دھارمک فنکشن سی تے مظہر ترمذی اچیچا پروہنا سی۔ جلسے توں بعد ٹی پارٹی سی تے پچھلے اندر کشمیری چاہ دے حمام چوں بھاف نکل رہی سی۔ ہال سکھاں نال بھریا سی تے مظہر ہال دے بوہے تے کھلو کے کسے یار بیلی نوں اڈیک رہیا سی۔ اینے چ اک لفنگا جیہا انگریز منڈا ہال چ آ گیا تے بے چینی نال ٹہلن لگ پیا۔ اوہ کدے بوہے ول ویکھدا سی تے کدے پچھلے اندر جھاتی ماردا سی، جتھے ٹی پارٹی دے بھانڈے میزاں تے سجے ہوئے سن۔ اخیر اوہنے اک انتظامی بندے نوں پچھیا کہ جلسے دے بعد کوئی پین پلان دا وی بندوبست ہے؟ صرف ٹی پارٹی ہووے گی، اوہنوں دسیا گیا۔ پر گورے نوں یقین نہ آیا۔ اوہنے فیر بوہے ول تکیا جتھے مظہر ترمذی کسے نوں اڈیک رہیا سی۔ گورا بولیا، "If you're not serving alcoholic drinks, why do you have a bouncer at the door?" جس طرح ایہہ سچ ہے کہ مظہر ترمذی دا جٹ جثہ اک شاعر دے سٹیریوٹائپ تے پورا نہیں اتردا، اوسے طرح ایہہ وی سچ ہے کہ اوہدی کویتا وی شاعری دے سٹیریوٹائپ تے پوری نہیں اتردی۔ سکھ دی گل وی اوہو جیہی اے، جیہو جیہی اے دکھ دی گل۔ گل تے بڑی سدھی جیہی لگدی اے، پر ایہو جیہی گل کہن واسطے وارث شاہ دے قدماں چ ورھیاں تیکر بہنا پیندا اے، جیہڑا رانجھے نوں جوگ دا ایہہ اصول سمجھاندا سی بھئی دکھ سکھ اشن سیت سمان جاپے، جیہے سیال مچھرو تیہے بھوریے جی۔ لندن دی کسے گراسری شاپ توں جس دن پاکستان دے امباں دیاں پیٹیاں پہنچدیاں نیں، لندن دے کسے گراسری شاپ وچ جس دن لندن، سوری، لندن دے کسے گراسری شاپ تے جس دن پاکستان دے امباں دیاں پیٹیاں پہنچدیاں نیں، اوہناں دی خوشبو باہر سڑک تیکر آؤندی ہے تے امباں دا کوئی وی ہم وطن اس مہک توں بچ کے نہیں لنگھ سکدا۔ ایہہ خوشبو اوہناں نوں کھڑے کھلوتے وطن دی سیر کرا دیندی ہے۔ دیسوں آئے امباں نوں سب کھانا چاہندے، ایتھے رہ کے اوتھے جانا چاہندے۔ بڑا سواد اے دیسی امب دا، نہ کھادا تے پچھتاوا رہ جانا اے، کھادیاں وی پچھتاوا کد مکدا اے۔ تے نظم دا اخیر اے، جے ہوندا میں ہریل طوطا، پھردا ڈاہلیو ڈاہلی، میرے اک ہتھ سورج پھڑیا، دوجا ہتھ سوالی۔ بندہ روٹی ٹکر کمان واسطے باہر جائے یا سیاسی جلاوطن ہو کے یورپ امریکہ دا بن باس کٹے، جنم بھومی دی یاد کدے دل چوں نہیں نکلدی۔ جتھے لوکی تیرے مت وے، تیری ہوئی نہ بھاویں جت وے، بھاویں طعنے ملدے نت وے، سجنا مڑ کے آ۔ میں آپ وی 4 سال امریکہ تے 24 سال لندن رہن توں بعد لاہور واپس آ گیا۔ لوکی کہندے نیں، توں جنت چھڈ کے نرک چ آ گیا ایں۔ ایہدے توں وڈی مورکھتا ہور کی ہونی اے؟ یاراں دے طعنے سندیاں بڑا چر ہو گیا، پر مظہر ترمذی دی کویتا ویکھ کے تسلی ہوندی اے کہ میری طرح دے پاگل ہور وی ہیگے نیں۔ دنیا بھانے مورکھ اپنے نال دے ہور وی نیں، اپنی بال کے سیک رہے، ویکھ کے وی نہیں ویکھ رہے، اپنے نال دے ہور وی نیں۔ Thank you very much. واہ جی واہ، بہت مزیدار، واقعی سیلیبریٹ کر گئے نیں اوہناں دے سنگ ساتھ نوں وی اور اوہناں دی شاعری نوں وی، جناب عارف وقار جی۔ تے ہن میں اک خاتون گل کرن نوں بلاواں گا، جیہڑی کہ فلنتھراپسٹ نیں اور آرٹ اور لٹریچر نال بڑی گہری، فلاسفی دے نال وی بہت گہری جڑت ہے۔ محترمہ غزالہ طارق جی ہوراں نوں کہواں گے کہ اوہ آن اور اپنی گل بات کرن۔ محترمہ غزالہ طارق جی۔ ایتھے وڈے وڈے رائٹر نیں، وڈے وڈے شاعر نیں۔ میں اک عام جیہی بندی، مینوں انج لگا میں گواچی جیہی ہوئی ہاں ایتھے آ کے کجھ۔ فیر وی ایہہ مضمون میں مظہر دے آکھن تے لکھیا۔ کتاب دین آیا تے کہندا کجھ لکھ دے۔ کتاب چکی، تسیں شاید لکھدیاں ٹائم لاندے او، مینوں 10 منٹ لگے سن۔ میں اک چار لائناں لکھ دتیاں نیں۔ دیکھنے آں کی لکھیا، ایہہ تسیں دسنا۔ ادھی روٹی، ادھی بھکھ۔ دل کردا اے ہن کدی نہ بولاں۔ ادھ۔ گل نوں شروع کیویں کرنا اے تے مکانا کیویں اے، کدی سمجھ ای نہیں آئی۔ مظہر کتاب پھڑائی تے میں پچھیا، کور تے کی اے؟ آکھن لگا، توں دس خاں۔ میں کہیا، کھوہ اے۔ مظہر پچھیا، کیویں؟ مظہر، ایہنوں تکدیاں ای اک ڈونگھ اندر لے گئی اے تے نجم حسین سید دی کتاب الفو پیرنی دی وار دا اک کردار ملکہ شغب یاد آ گیا، جیہڑی منصور الحاج نوں ملدی اے تے آکھدی اے، منصور ملیا اے تے مینوں جن نہ چڑھ گیا کوئی؟ میں آپ کوئی جننی ہو گئی پرانی، پرانے کھوہ چوں نکلی۔ پر میں تاں اس ڈونگھے کھوہ چوں باہر نکلی نہیں ساں کہ کتاب دے اندروں آواز آئی۔ میں اپنی آواز دے جنگل اندر اکلا ٹردا جاندا ہاں۔ اکلاپے دا دکھ ایہنوں پڑھدیاں نال ہڑھ وانگوں میرے اندر لہہ گیا۔ انج لگا کہ ایہہ تے ہر بندے دی آواز اے تے ہر ویلے دا دکھ اے۔ سارے انج ای سوچدے نیں خورے۔ میں تیری آواز دے ڈونگھ پانیاں اندر تردا ہاں۔ اسیں اس ڈونگھ وچ گواچ جانا چاہندے ہوئے وی نہیں گواچدے۔ کیوں؟ جاگن سار ای ایہہ بھل جاندے نیں۔ پر ایہہ بھلدے کدوں نیں؟ حرفاں اندر جاگ پیندے نیں تے پکیاں اٹاں والے لال مکاناں اندر آکھدے نیں، یاد نہ آ سانوں۔ تے انج ای حیاتی مکدی جاندی اے۔ تے مینوں سڑک ازل دی باندی لگی، پر ہن انج جاپدا اے، یار منا مڑ کھیڈن دا دن ڈبا۔ مظہر دیاں نظماں حیاتی دے دکھ ہار انج اک مک ہوئیاں کہ ایہدی شاعری بارے گل بات وی ایہدیاں نظماں راہیں کر چھڈی اے۔ اخیر تے ایہدی آکھی ہوئی گل تے ای گل مکدی اے، ایویں کاغذاں دا منہ کالا کردے ہاں۔ شکریہ۔ آرٹ نال، لٹریچر نال اور خاص طور تے فلم نال، تنقید نال تے سخن نال کدی سی، اج کل اپنی جڑت نہیں بنائی ایہناں نے۔ پنجابی اردو شاعری وی کیتی، پنجابی چ وی ورلا ورلا لکھیا۔ تے افسرِ خاص بحقِ سرکار محفوظ ساڈے متر پیارے جناب شرجیل انظر جی ہوراں نوں کہواں گے کہ آن، اپنیاں چار بول محبت دے اور مظہر ترمذی ہوراں دی شاعری بارے سانجھے کرن۔ تشریف لیاؤندے نیں جناب مرزا شرجیل انظر جی۔ ایہہ جیہڑا رل مل کے دھراؤ ہے، میں تہانوں ایہہ صرف دس سکنا کہ میں 9 گھنٹے سفر کر کے ہن پہنچیا تے ہالی تے دماغ وچ گڈی چلنی وی بند نہیں ہوئی۔ میں صرف ایہہ کہہ سکنا جی کہ میں تے مظہر دی شاعری the fan ہاں تے فین کوئی تبصرہ نہیں کر سکدا۔ بڑی مہربانی۔ ہن پتہ نہیں مظہر چنگا رہ گئے نیں یا شرجیل ہوریں چنگے۔ چلو جی، دوویں چنگے رہ گئے۔ تے پنجابی دے بڑے پرسدھ فوکلورسٹ نیں اور کہانی کار نیں، کہانی دی کتاب وی ایہناں دی چھپی، پارکھ نیں، تنقید دیاں کتاباں چھپیاں نیں۔ تے پنجاب یونیورسٹی اورینٹل کالج دے ڈپارٹمنٹ چ استاد نیں، ساڈے ساریاں دے دوست نیں، پروفیسر ڈاکٹر سعید بھٹہ صاحب نوں کہواں گا کہ اوہ تشریف لیاؤن اور گل بات کرن۔ سب توں پہلے تے میں مظہر ترمذی ہوراں دا دیواندار ہاں کہ جنہاں پنجابی دی اتنی اعلیٰ اور اچھی سلیکشن کیتی ہے کہ کیونکہ جنا وی کوئی وڈا فنکار ہووے، اپنی سلیکشن نہیں کر سکدا، لیکن مظہر دی اس کتاب دے وچ پوری پرفیکشن نال اوہناں نے اپنی نظماں نوں سامنے لیاندا ہے۔ تے سو ساڈے کول اک ہر ویلے طعنہ دتا جاندا ہیگا کہ پنجابی دی کلاسیکی شاعری تے بہت رچ ہیگی، اگے حال برا ہیگا۔ حال قطعاً برا نہیں ہیگا۔ جیہڑے چنگے شاعر نیں، اوہ چھپدے نہیں۔ مظہر دیاں کتاباں وی اویلیبل نہیں ہوندیاں۔ ساڈے پورن سنگھ توں، علامہ اقبال رحمۃ اللہ علیہ دے ہم عصر سن اور بہت کمال دے جدید شاعر سن۔ والٹ وٹمین دے رنگ چ لکھن والے بندے سن۔ میں اک دن محمد سلیم الرحمن نوں کہیا کہ پنجابی دا سب توں پہلا جدید شاعر پورن سنگھ ہے، جیہڑا 38-39 دے قریب اوہدی ڈیتھ ہوئی سی۔ اوہناں نے کہیا کہ میں نہیں سمجھدا کہ اردو دے معتبر رائٹر جیہڑے نیں، اوہناں دے وچوں وی زیادہ نوں والٹ وٹمین دا پتہ ہووے۔ تے سو پنجابی دی جدید شاعری دی ریت تاں بہت رچ ہیگی، ساڈی جدید شاعری سامنے نہیں آئی، یعنی اویلیبل نہیں ہیگی۔ اسے پاکستان دے وچ موہن سنگھ نہیں چھپ سکیا، شیو پاش چھپ گئے نیں۔ تے بہرحال مظہر ترمذی صاحب بہت ہی مبارکباد دے مستحق ہن کہ ایہناں نے اک اپنے لیڈرشپ تے مہربانی کیتی ہیگی کہ اک بہت ہی اچھی، بہت اعلیٰ سلیکشن جیہڑی ہیگی، اوہ سامنے لیاندی ہیگی۔ کیونکہ پنجابی دے وچ بھیڑیاں کتاباں اینیاں چھپدیاں نیں کہ علامہ چنگا بھلا کاغذ تے عذاب ہوندیاں نیں، اور چنگے شاعر جیہڑے نیں، اوہناں دی کتاباں اویلیبل نہیں ہوندیاں۔ ظاہر ہے، جدوں ریڈرشپ ویکھے گی تاں اوہناں دا تاں اوہی امپریشن ہونا ہے نا کہ جو چیزاں پڑھدے نیں، جو غزلاں پڑھدے نیں یا وغیرہ وغیرہ جو کجھ سامنے آندا رہندا ہیگا۔ تے سو نجم صاحب ہون، عابد صاحب ہون یا مشتاق صوفی، مظہر، راجہ صاحب، غلام حسین ساجد نیں، افضل سحر ہیگا۔ تے سو ایہہ بندے جیہڑے نیں، ایہہ اینے کوئی زیادہ آہری وی نہیں ہیگے، کجھ اہتمام وی نہیں کردے کہ چنگی کتاب جدید پنجابی ادب دی اویلیبل ہوئے گی تے بہرحال اوہ اک مینوں بہت فائدہ ہوئے گا، کسے ہور نوں ہوندا یا نہیں۔ تے سو میں جناب ذاتی طور تے دیوݨ دار ہاں۔ دوسری چیز جی، مظہر دی شاعری دا جیہڑی سب توں بہت ہی وڈی خوبی مینوں اٹریکٹ کردی ہیگی، اوہ اج دی زبان دے وچ پنجابی مزاج دی شاعری کرنی۔ کیونکہ اج کل دو طرح دی شاعری ہو رہی ہیگی۔ اک شاعری اوہ ہیگی کہ جیہڑی اردو دے چ حربے نیں، اور بڑی شرم دی گل ہے پنجابیاں واسطے وی کہ اسی ہر گل دے ہی نالائق ہو سکنے ہاں، ساڈے چ ہر کچج ہو سکدا ہیگا، پر شاعری دی روایت تے پنجابی بہت اعلیٰ سی۔ تو بعض شاعر اوہ نیں کہ جیہڑے راشد، میرا جی وغیرہ وغیرہ نوں فالوور بنان دی کوشش کردے نیں اور چنگا بھلا کاغذ ضائع کردے نیں۔ دوسرے اوہ نیں کہ اینی اوکھی شاعری کردے نیں، اینا کھل کھل کے لکھدے نیں کہ نہ اوہناں دے اپنے پلے پیندا ہے، نہ اوہناں دے کول بیٹھن والیاں دے پلے پیندا ہیگا۔ تو اس صورتحال دے وچ کسے شاعر دا چنگا وی ہونا اور ریڈ ایبل وی ہونا، تو سو جیہڑی سب توں پہلی چیز جیہڑی مینوں ہمیشہ اٹریکٹ کیتا ہے مظہر دی شاعری دی، ایہہ چیز ہیگی کہ اس نے پنجابی مزاج ہمیشہ قائم رکھیا ہیگا۔ مظہر نے اگے وی اپنا راجہ صاحب نے سیلیبریٹ کر گئے نیں، اور مینوں وی بڑا مزہ آ رہیا سی کہ اک وڈا شاعر دوسرے وڈے شاعر نوں کس طریقے نال پینٹ کردا ہیگا۔ تو راجہ صاحب دی اعلیٰ ظرفی سی، گلاں اوہناں بنیادی کر دتیاں نیں۔ ادھ تقریباً ادھی صدی دے قریب اک شعری چون ہیگی، اور جیہدے وچ بڑی رنگا رنگی ہیگی، بہت وڈی ورائٹی ہیگی۔ مظہر ترمذی دا اوہ گاون جیہڑا میرا خیال ہے ہن لکھاں توں تاں زیادہ پہنچ چکا ہیگا پاپولیرٹی دے حساب نال، اس توں اج تک بڑی ایہنے نفاست نال تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا ویلے دے نال اوہدی نظم دے اندر اک ہلکا ہلکا فرق جیہڑا ہیگا، اوہ پینا شروع ہو جاندا ہیگا۔ تاں سو ایہناں دے موضوعاں دی رنگا رنگی وی ہیگی، لفاظی جیہڑی ہیگی، اوہدے اندر وی اک خاص تبدیلی آ رہی ہیگی۔ مظہر ویسے آپ پنڈ دا جم پل ہیگا، نیلی بار، گنجی بار دے وچ والد صاحب دے مختلف تھاواں دے تبادلے رہے، چیچہ وطنی دے آسے پاسے۔ تے ایہنے کئی پنڈ، کئی قصبے اتھوں دے ویکھے ہوئے نیں، زبان اس نوں آندی ہیگی۔ پر زبان انج نہیں ہیگی کہ ایہنے کدھرے جبراً زبان نوں اوکھا بنان دی کوشش کیتی ہووے یا کدھرے جبراً اس نے کوئی کمیونیکیشن واسطے اردو نما شاعری کیتی ہووے۔ زبان بہت آندی ہیگی، زبان دے ایسے ایسا لفظ خوبصورت استعمال کر جاندا ہیگا کہ جس دی مثال نہیں ملدی۔ لیکن اس دے نال ہی جیہڑی اک موضوعاں دی ورائٹی ہیگی، اوہ بہت زیادہ ہیگی۔ تیسری گل، جس جنریشن نال مظہر دا تعلق ہے، اوہ تھوڑی جیہی مارکسزم توں انسپائر وی ہے سی اور ایہناں دی کمٹمنٹ وی ہے سی، اور کمٹمنٹ ہونا کوئی بری گل وی نہیں ہوندی۔ لیکن مظہر دا جیہڑا کمال ہیگا، اوہ اک موجود توں نامطمئن ہیگا، اوہ اپنے آسے پاسے دیاں بہت ساری شیواں توں نامطمئن ہیگا، اوہ استحصالی قوتاں دے وی بہت خلاف ہیگا۔ پر اوہدی شاعری دے وچ کدھرے وی کہ کوئی فلسفہ منظوم نہیں ہیگا کہ اس نے کوئی کسے خاص فلسفے نوں نظم کرن واسطے شاعری کیتی ہیگی۔ اگر اوہ لائن لکھدا وی ہیگا، پتہ لگدا ہے۔ لائن لکھدا تے اتنی بے معلومی جے، اتنی اعلیٰ کہ جس دی انت نہیں ہیگی۔ اوہناں بھانے دنیا چھابے وچ پئی روٹی اے۔ فیر بہت ہی نفاست نال اک عام، بہت ہی سرسری گل کر کے ٹر جاندا ہیگا۔ پر ایہہ نہیں ہیگا کہ اوہ کوئی کسے استحصالی طبقے نال کھڑا اے، قطعاً نہیں ہیگا۔ دنیا دا کوئی وی چنگا شاعر، دنیا دا کوئی وی چنگا آرٹسٹ ہیومنسٹ ہوندا ہیگا اور اوہدا پرو پیپل ہوندا ہیگا۔ لیکن جو سمکالی روایت چل رہی سی ایہناں دے دور دے وچ، مظہر ترمذی اس توں متاثر نہیں ہویا۔ اگلی گل جیہڑی ہے جی، ایہناں دی خاص طور تے اکلاپا، اداسی، پردیس، سفنے، ایہہ شاعری جیہڑی ہے کہ یا خاص طور تے ایہناں دی شاعری جیہڑے موضوعات نیں، ایہہ بار بار آندے نیں۔ اک اداسی، پردیس، لیکن ایہہ پردیس، اداسی، اکلاپا، ایہہ سو کالڈ قسم دا رومانٹسزم دے موضوع وی ہوندے نیں۔ لیکن مظہر دی ساری شاعری پڑھی جاوے، یا کم از کم ادھ نوں پڑھیا جاوے، تے ایہہ کوئی روایتی قسم دے رومانٹک شاعر وی نہیں ہیگا۔ بہت زیادہ رومانٹک ہونا، بندے نوں کراہت آنی شروع ہو جاندی ہیگی، شاعری پڑھی نہیں جاندی، ٹو بی ویری فرینک۔ باقاعدہ اک چنگی، بہت زیادہ رومانٹک، ایون کہ معذرت نال جی، بڑے راجہ صاحب تشریف فرما نیں، شیو جیہڑا ہیگا، جس ویلے اک بہت زیادہ تسی دردیلے ہو جاندے ہو نا، بہت زیادہ تسی کوئی اپنی ذات نوں اک خاص طرح دا اپنا قابل رحم بندہ بنا دیندے ہیگے ہو، تاں ریڈر دی دلچسپی کوئی نہیں رہندی۔ لیکن مظہر دے کول رومانٹک موضوعات ہے نیں۔ اوور آل اس ادھ نوں کم از کم ویکھ تے رومانٹک شاعر نہیں کہیا جا سکدا۔ اس نے ابتدا توں انتہا تائیں وچ ہے نیں، اوہ رنگ موجود ہیگا تھوڑا تھوڑا۔ رکھا شاعر نہیں ہیگا، تھوڑا جیہا شاعر رومانٹک ہوندا ہیگا، اتنا ہی ہے۔ لیکن اس طرح وی نہیں ہیگا کہ جس طریقے نال ساڈی بعض اپنا رومانی شاعراں نے اک باقاعدہ اپنا زندگیاں اس مزاج ہی گزار دتیاں نیں۔ تے سو مینوں جو سب توں زیادہ جیہڑی چیز اس دی شاعری دے وچ پسند ہیگی، اوہ مظہر دی امیجری ہیگی۔ رکھ، طوطے، بدل، مینہ، امروداں دا پودا، للی، گلاب، چنبیلی، بطخاں، کونجاں، اک ایسی اپنا خوبصورت امیجری ہیگی نا کہ جیہڑی بڑے وڈے توں وڈے معنی پیدا کرنے کامیاب ہوندے نیں۔ سو مینوں کچھ ایہناں دیاں لائناں بہت ہی سوکھ نال۔ کچے امروداں دے رکھ تے، کچے امروداں دے رکھ تے اونج تے سارا دن کچہری لگدی اے۔ تاں بہت ہی اس نے اک اپنی امیجری دے ذریعے اک نفیس قسم دا جذبہ اور اک نفیس طرز احساس دے نال وڈی توں وڈی گل کرن دی قدرت حاصل رکھدا ہے۔ اچھا جی، مہربانی۔ ہن تک جیہڑے ریفرنسز وی آئے گل بات دے وچ وی، اور جیہڑے لیکھ پڑھے گئے اوہناں دے وچ وی، اوہ کھلی نظم دے ریفرنس آئے نیں۔ میں اک پابند نظم تہانوں سنان لگا، مظہر ترمذی ہوراں دی، اوہ وی ایسے سلیکشن دے وچ ہے۔ کتاب ادھ دے صفحہ نمبر 132 تے بجھارتاں نیں، اوہناں تے کجھ بول نیں تے اوہ بڑے، مطلب، اک خاص پکڑ رکھدے نیں، اک خاص اک ٹرانس بناندے نیں بندے دی۔ تے ایہہ کجھ شکلاں وکھائیاں نیں، شکلاں کہہ لو، روپ کہہ لو، یا ہون دے اندر جیہڑا ویلا ہے، اس دے نال جو واہ پئے نیں، اوہدیاں کجھ بجھارتاں نیں۔ پانیاں اتے کائی اے، بدلاں شکل وٹائی اے، راتوں رات ہواواں نے جاندی رت پرتائی اے۔ کولوں لنگھدے جاندے نیں، دل نوں جھورا لاندے نیں، جدوں مسافر ٹردے نیں، بھلے گاون گاندے نیں۔ ندی سمندر تردے جان، پانی چٹے کردے جان، نہ سمجھن تے نہ سمجھان، سارے رل مل رولا پان۔ اگے ساڈے کون اے، پچھے ہتھ کس دا اے، نہ کوئی فکر نہ فاقہ اے، بس اک مرن دا جھاکا اے۔ پیریں جتی چمدی اے، کیہدی سوکھی لنگھدی اے، اوہی ساڈے نال دے نیں، جیہنوں گڑتی کمدی اے۔ خالی ہانڈی دھر لئی اے، سفر کہانی کر لئی اے۔ جاگدے او یا سوں گئے او، جرنی اے یا جر لئی اے۔ سینے اگ دریاواں دے، دھپ رنگت دی کالی اے۔ متھے تلک ہریاول دا، ہتھو ہتھ سوالی اے۔ ویہڑے چانن ڈھکدا نئیں، گلا بالن مکدا نئیں۔ ہوچھے ہتھ کٹورا اے، تینوں کاہدا چورا اے؟ رکھی روٹی لاون دے، روگ اندر دا جاون دے۔ جیہڑا بھلیاں بھلدا نئیں، اوہنوں چیتے آون دے۔ جنگل کتھے مکیا اے، دریا کتھوں ٹریا اے؟ جے من اٹکے سانول نال، جنگل دریا نالو نال۔ تے ہن اک نظم جیہڑی میں، میرا خیال انٹرنیٹ، سوشل میڈیا تے اک واری سنی سی، جیہڑی کہ مظہر ہوراں نے آپ گائی، میں اوہ آپ پڑھ کے سنا دینا۔ تے اس توں بعد تہانوں سر دے وچ اک آواز دے نال روبرو کراواں گے، جنہاں مظہر ہوراں دی بنائی ہوئی کمپوزیشن نوں گانا اے۔ پہلے ایہہ اک گاون سن لو۔ خوشی تاں وا پورب دی، خوشی رضاؤں ملنا، خوشی جدن دکھ بھلنا۔ خوشی پروہنا وڈے گھر دا، ماڑے در نئیں وڑدا۔ خوشی کمائی دکھ دی، جے خرچاں تاں مکدی۔ آ اج راتیں اینا کو خوش ہوئیے، آون والے دناں دی کمبلی روحاں تے کج سوئیے، جاگن تاں بس دکھ اے۔ ہن میں تھوڑا جیہا، اوہ میاں صاحب دا شعر اے نا کہ باجھ ادا آواز رسیلے، لگدا سخن الونا، ددھ اندر جے کھنڈ رلائیے، مٹھا ہوندا اے دونا۔ سو مظہر ترمذی ہوراں دے سخن دے مٹھے نوں دونا کرن لئی، ایہناں دی سمتر بہت سریلے نیں اور پینٹر نیں، آرٹسٹ نیں، سنگیت دے لور نیں۔ میں دعوت دیاں گا محترمہ پون جی نوں کہ اوہ آن، سانوں نظم اک سنان گا کے، مظہر ترمذی ہوراں دی بنائی ہوئی کمپوزیشن۔ اوہدا میرا خیال ٹائٹل اے کی ویلے دا جوکھنا۔ پون جی۔ کی ویلے دا جوکھنا، کی ویلے دا جوکھنا، بس ہاڑا جیہا لئیدا اے، بس ہاڑا جیہا لئیدا اے۔ ادھی روٹی، ادھی بھکھ، ادھا موتی، ادھا سپ، ادھی لنگھ گئی ساری کندھ تے ٹنگی بڈھڑی ہوئی۔ مورت گئے سمے دی، جنگل بیلا چیتے آؤندا، توت بیر تے ہولاں، توت بیر تے ہولاں۔ دل کردا ہن کدے نہ بولاں۔ کلیاں بہہ کے اکھیاں کجل کے، دل دی کلر ڈھیری پھولاں۔ کی ویلے دا جوکھنا۔ واہ جی واہ، بہت اچھا، بہت خوبصورت کمپوزیشن ہے۔ جیویں بندہ اپنی کسے روں چ، کسے اداسی چ، کسے چاننی رات چ، کسے جنگل چ، کسے چھت تے یا کسے رکھ ہیٹھاں گیت گا رہیا ہے اور سر دے وچ، اپنی روں دے وچ گلاں کر رہیا ہے، سر چ گلاں کر رہیا ہے۔ تو بڑا ہی اک بہت ہی خوبصورت فیل بنیا ہے اس کمپوزیشن دا۔ ہن اسیں اس سنگت دے لاڑے، ایہہ اک لفظ بنیا ہے لاڑا، تے جیہڑا کہ انج جیویں عمراں دا پواڑا، لیکن ایہہ وے کہ ساڈے ساریاں دے پیارے، اوہناں بارے دسن دی، کہن دی لوڑ نہیں۔ سب متراں نے اوہناں نال اپنی سانجھ دا، جڑت دا، اوہناں دے نال اپنی محبت دا احساس جو ہے اوہ شیئر کیتا ہے۔ اوہناں نے سخن اوہناں نے کیویں جڑیا اور اس پوری جیونی کیویں ویکھی سجناں دی سنگت اور اپنی کتاب جیہڑی ہے ادھ، اوہدے حوالے نال اسیں اوہناں کجھ سخن سننے آں، کجھ اوہناں دیاں گلاں سننے آں۔ تہاڈے ساریاں دی تاڑیاں چ، تہاڈیاں محبتاں دے وچ تشریف لیاؤندے نیں جناب مظہر ترمذی۔ جناب ڈاکٹر صاحب، بابا نجمی، دوستو، شاعرو، سخنورو، میں بڑا شکر گزار ہاں کہ اینی مصروف زندگی دے وچ وی اسیں تھوڑا جیہا ٹائم کڈھ لیا تے اکٹھے ہو گئے اسیں۔ اور زندگی دی کہانی تے بڑی لمبی ہے، اوہ کتھے بیان کیتی جا سکدی ہے۔ ایہہ شاعری وی اک جتن ہی ہوندا ہے کہ اوہ تسیں جیہڑے مومنٹس ہوندے نیں، اوہناں نوں شاعری دی شکل دے وچ کیپچر کرن دی کوشش کردے ہو لفظاں دے وچ۔ بہت ساریاں گلاں ہوئیاں نیں شاعری دے بارے چ وی۔ عارف وقار نے مینوں میرا اپنا آپ یاد کرایا تے ہن میرا خیال چلے گئے ہیگے نیں۔ تے ایہہ ساریاں نال بہت ساریاں بھلیاں گلاں وی یاد آئیاں، بڑا مزہ وی آیا۔ ڈاکٹر صاحب دا، میں خاص طور تے ڈاکٹر نوید صاحب دا شکر گزار ہاں، لندن توں تشریف لیائے اور اسیں مل جل کے محفل جیہڑی سی اوہ صلاح مشورے دے نال ایتھے رچائی اور ایہدا اک چنگا ہی ہویا کہ اک سوہنی تھاں آ جتھے سارے آ سکدے نیں۔ ہور وی بہت ساریاں جگہ ہے سیاں، دوستاں نے کہیا، بڑا محبت دے نال پیشکش وی کیتی کہ ایتھے کر لؤ، ایتھے کر لؤ۔ میں کہیا، نہیں، ایہہ ٹھیک ہیگا، ایتھے ساڈے ورگے لوک کافی آندے جاندے رہندے نیں تے ایہی مقام ٹھیک ہیگا۔ شاعری دی گل تے ہن لمبی اے، اوہدے بارے چ کی اسی گل کرنی اے۔ میں اک دو نظماں سنا دینا تے باقی تسی آپ پڑھنا کتاب دے وچوں۔ ایہہ اک نظم ہیگی جیہڑی پچھلے کافی، مطلب، کچھ 30 ورھیاں توں ایہہ وی نظم جیہڑی ہیگی میرے نال نال ہی سفر کر رہی ہیگی۔ جتھے جتھے میں جانا، ایہہ وی میرے نال جاندی اے۔ سفنا آ ایہہ نظم۔ ایہہ سفنا میں اج کوئی پہلی وار نہیں تکیا۔ ایہہ سفنا میں اج کوئی پہلی وار نہیں تکیا۔ ایہہ سفنا میں نکا ہوندا تکدا آ رہیا۔ ایہہ سفنا میں نکا ہوندا تکدا آ رہیا۔ ایہہ سفنا میرے نال سکولے پڑھیا، سکھر دپہری لکدا لکدا عشق دی پوڑی چڑھیا۔ اس سفنے دے چانن کولوں گھور ہنیرا ڈریا۔ اس سفنے دے تخت تے بہہ کے چارے عالم پھریا۔ اس سفنے دے تخت تے بہہ کے چارے عالم پھریا۔ جو نہیں تکنا اوہ تکیا، جو نہیں سننا اوہ سنیا۔ اس سفنے دی رات نہیں مکدی، دن کندھیں آ چڑھیا۔ اس سفنے دی رات نہیں مکدی، دن کندھیں آ چڑھیا۔ اس سفنے دی ریت انوکھی، جس تکیا نت مریا۔ اک ہور نظم اے، ویلا۔ کدی کسے نوں دسیا اے توں کی ایں؟ کدی کسے نوں دسیا اے توں کی ایں؟ سانوں پنتھ سکھالے دیہندا لگدا سیں۔ سانوں پنتھ سکھالے دیہندا لگدا سیں۔ کدی کدی کوئی روپ وچھنے متراں دا۔ کدی توں جھلا جگت دکھالی دینا ایں۔ کدی توں جھلا جگت وکھالی دینا ایں۔ کدی توں امبری تارا رات ہنیری دا۔ کدی توں امبری تارا رات ہنیری دا۔ سجرا بول پیارا چنگ چواتی۔ سجرا بول پیارا چنگ چواتی۔ توں جھیڑا ایں اندر دا جس مکنا نہیں۔ توں اوہ گلا بالن ایں جو سکنا نہیں۔ گل وچ پھاہی عمراں دی، کھیڈ انوکھی امبراں دی۔ دھرتی سورج دوالے گھمدی تھکدی نہیں۔ دھرتی سورج دوالے گھمدی تھکدی نہیں۔ کدی کسے نوں دسیا اے توں کی ایں؟ ایہہ دن، ایہہ میں پون نوں نذر کردا ایہہ نظم۔ ایہہ نظم میرے کولوں ایہنے لکھوائی سی۔ ایہہ دن فیر وی آنا اے، ایہہ دن فیر وی آنا اے۔ ایہہ دن میری ان لکھیاں نظماں دا سرناواں اے۔ ایہہ دن میری ان لکھیاں نظماں دا سرناواں اے۔ ایہہ دن کھیسے اندر مڑیا نوٹ اے۔ ایہہ دن کھیسے اندر مڑیا نوٹ اے۔ میرے گھر دے رکھ توں ڈگیا بوٹ اے۔ میرے گھر دے رکھ توں ڈگیا بوٹ اے۔ بھکھیاں بلیاں دا کرلاٹ اے چندرا۔ بھکھیاں بلیاں دا کرلاٹ اے چندرا۔ پردیسوں آئی فون کال دی مونجھ جیہا۔ پیاریاں توں وچھڑن دی اوکھی گھڑی اے۔ پیاریاں توں وچھڑن دی اوکھی گھڑی اے، پلے اڈ اڈ یاد کریندی امبڑی اے۔ بھلیا توں کد گھر آویں گا، بھلیا توں کد گھر آویں گا، بلدے من تے بدلی وانگوں چھاویں گا، کیہڑا سفنا بن کے میری اکھیاں وچ رہ جاویں گا۔ ایہہ دن نہ روندا نہ ہسدا، گجھیاں رمزاں دسدا۔ اس دن وانگوں فیر نہ آویں، جے آویں تے چھیتی نہ ٹر جاویں۔ بوہا کھلا ویکھ کے آ جاندی اے چپ، بوہا کھلا ویکھ کے آ جاندی اے چپ، بدلی جھاتی مار کے کردی نھیرا گپ۔ بدلی جھاتی مار کے کردی نھیرا گپ۔ تڑکے شیشے یاد دے دیندے شکل وٹا، تڑکے شیشے یاد دے دیندے شکل وٹا، کھلے در اسمان چوں آندی عجب صدا۔ لوکی آکھن بانوری ازلاں دی دلگیر، کیہڑا بھیت لکاوندی بن بن کے تصویر۔ درد ہجر دا آن کے ستیاں پیاں جگاوندا، روگ جیہی کوئی پریت اے، ایویں دل بھر آوندا۔ چڑیاں، گھگیاں، بلبلاں ویہڑے چگن گھاہ، چڑیاں، گھگیاں، بلبلاں ویہڑے چگن گھاہ، لوہا بلدا دیہندا ساڑی جاندی بھاہ۔ باہروں لگے ریتڑا ڈوبے بے پرواہ، باہروں لگے ریتڑا، راجہ صاحب، باہروں لگے ریتڑا ڈوبے بے پرواہ، ڈھاہ لائی ہے اندروں ہستی دے دریا، ڈھاہ لائی ہے اندروں ہستی دے دریا۔ بوہا کھلا ویکھ کے آ جاندی ہے چپ۔ ہور سناواں یا بس کراں؟ میرا خیال میں اک لاسٹ نظم ہور سنانا۔ اک نظم میں ہور سنانا۔ ایہہ نظم ہے سرحال قاضیاں، میرا اینسیسٹرل ولیج سی ایسٹ پنجاب دے وچ، تے ساڈے بزرگاں دے ناں تے وسیا۔ میں اوتھے گیا ویکھن، اک لمبی کہانی ہے، تے اس تے میں نظم اک لکھی سی۔ سرحال قاضیاں۔ مویاں دی اس ڈھیری توں میں کی لبھن آیا، مویاں دی اس ڈھیری توں میں کی لبھن آیا۔ کھولیاں اندر چپ اگدی اے، ادھی صدی توں مینہہ وردا اے ڈھٹھی رسوئی تے۔ چن تاں اجے وی چڑھدا اے اس وستی تے، کاگ اجے وی بولدا اے کسے بنے بہہ کے، بھاویں گیاں نے مڑنا نہیں۔ اوہدا چت ہے سب کجھ پہلوں وانگر ہو جاوے۔ بھگتے دسیا، سفنے ورگی گل لگدی اے، ہجے کل تاں تہاڈے بابے سارے ایتھے سن۔ تعزیے والے گھر دی چھت توں نوبت وجنی، سینے مراثی الاہنی کہنی، بابے عباس دے علم تے آن کبوتراں بہنا، سبھناں بالے پیر نوں آ کے دکھ اندر دا کہنا۔ بجڑیاں آہلنے پا لئے نیں تیرے کمرے دی چھت ہیٹھاں، اگ اگ اگے نیں تیرے ویہڑے اندر مائے۔ اک تھاں کوڑی لگی اے خالی چٹوریاں دی، اک تھاں کوڑی لگی اے خالی چٹوریاں دی۔ چٹورے ویسلز ہوندے نیں، گھڑے ہوندے نیں۔ اک تھاں کوڑی لگی اے خالی چٹوریاں دی۔ پچھلے ورھے اوہ پاگل باہمنی وی مر گئی، اپنے بھانے راکھی کرن لئی بیٹھی سی جو کھولیاں دی۔ شاہاں دے پرچھاویں ٹردے ویہندی سی ہر پاسے۔ ایہہ گگل دی خوشبو کتھوں آئی اے؟ گھیو دے دیوے بلدے نیں۔ پاگل باہمنی دی آواز ہوا نال ڈگدی ڈھہندی میرے پیریں آ ڈگی اے، مڑ آئے نیں شاہ میرے۔ بہت بہت شکریہ۔ اور ایہہ یادگار شام ساڈی زندگیاں دی بڑی سوہنی تے خوبصورت شام ہے۔ جیوندے رہو، وسدے رہو۔ دوستو، آخر دے اتے ساڈے ساریاں لئی بڑے مان یوگ، ساڈے ملک دے بڑے پرسدھ، بڑے وڈے آرٹسٹ جناب ڈاکٹر اعجاز انور جی ہوراں نوں اسیں کہواں گے کہ اوہ آن۔ اوہناں دا وی آرٹ نال، سخن نال اور فکشن نال گھروکا بڑا گہرا تعلق ہے اور ایسے ہی طرح دے رنگاں چ اوہناں عمر بتائی ہے۔ اوہناں اج دی گل بات جیہڑی ہوئی اس دے حوالے نال اور شاعری جیہڑی مظہر ترمذی ہوراں دی اوہناں ویکھی، اس حوالے نال اسیں آخر تے دعوت دیندے ہاں جناب ڈاکٹر اعجاز انور صاحب۔ سچی گل اے، جو کجھ کہنا سی ساریاں نے کہہ دتا۔ جو چیز نہیں بولی گئی، اوہ صرف میں ذکر کراں گا۔ ایہہ ساری گل میں سکول دی کہانی خوش بخت دے ناں کردا ہاں، جیہڑا 17 سال جاپان رہ کے آیا سی تے گلاں ہوندیاں رہیاں۔ اوہ کہن لگا، اوہناں قوماں نے ترقی کیتی اے جنہاں نے ماں بولی وچ بچیاں نوں تعلیم دتی۔ میں کہیا، جاپانی تے بڑی عجیب جیہی زبان ہیگی، اوہدے تے کوئی الفابیٹ وی سمجھ نہیں آندا۔ کہن لگا، چین دی زبان چ تے 2.5 لکھ لفظ ہیگے نیں، الفابیٹ نہیں ہیگے۔ اوہ 2.5 لکھ لفظ یاد کر لیندے نیں، کیونکہ اوہ اپنی زبان چ ہیگے، ماں بولی ہیگی، اوہ بچے بڑی چھیتی سکھ لیندے نیں۔ ایہو جیہا تھوڑا جیہا تجربہ میں، تھوڑا جیہا یا لمبا تجربہ میں ترکی چ ہویا اے۔ میں اوتھے 5.5 سال گزارے۔ مینوں کوئی 6 مہینے the course کرنا پیا اوتھے، لیکن پتہ ایہہ لگیا کہ 10-15 دن چ بندہ کوئی روٹی پانی منگن دے قابل ہو جاندا اے۔ اسے طرح اوہناں دناں ہی انقرہ وچ اک ہور میرا دوست بعد چ تعارف ہویا سی، مڈل ایسٹ ٹیکنیکل یونیورسٹی، جیہنوں اورتا دوغو تکنیک اونیورسیٹیسی کہندے نیں، اوتھے داخل ہویا سی۔ اوہ چونکہ انگریزی چ پڑھاندے سی، اس یونیورسٹی دی ریٹنگ ایڈی اچی نہیں جنی کہ استنبول ٹیکنیکل یونیورسٹی جتھے میں سی، اوہدی ریٹنگ بہت زیادہ اچی اے۔ اوہدا مطلب ایہہ ہویا، جیہڑی یونیورسٹی ماں بولی چ تعلیم دیندی اے، اوہدی ریٹنگ ویسے ای اچی ہوندی۔ ترکی چ میں دیکھیا، ہائیسٹ تعلیم، سب توں اچی توں اچی تعلیم ترکی زبان چ ہی اوہ دیندے نیں۔ میڈیکل، انجینئرنگ، مہندس کہندے نیں انجینئر نوں، اوہ اپنی زبان چ ہی دیندے نیں۔ صرف ایہہ ہے کہ کوئی چاہوے تے اک ہور زبان غیر ملکی سکھ لوے، لیکن ماں بولی اوہناں دی اپنی رہندی اے۔ دوسری طرف امجد مجید دا ذکر ہویا۔ میں بہت پہلوں اوہناں دے کوئی شعر پڑھے سی۔ اس بعد کاپر آرٹ گیلری، جو کہ پبلشنگ ہاؤس وی ہے، اوہناں نے امجد مجید تے دو کتاباں لکھیاں سی۔ اوہدے تے ذکر ہویا سی، پتہ نہیں کوئی اس قسم دا شعر، ایگزیکٹ تے مینوں یاد نہیں ہے، یہ شجر بک گئے ہیں 20,000 میں۔ جی، اس قسم۔ ایہہ بڑا دکھ والا شعر سیگا، مینوں یاد تے نہیں رہیا، لیکن اوہدا مفہوم یاد سی۔ ہن وزیر صاحب گئے اٹھ کے جدوں، تے میں اپنے لئی تے نہیں منگیا، اوہناں میں کہہ دتا، ذرا ساڈے اور اپنے درخت سانجھے ہی ہے، ایہناں نوں بچا لو۔ اسیں نہر دے کنارے درختاں واسطے بڑی کوشش کردے رہے کہ ایہناں نوں نہ کٹو۔ ایتھے آندا ہے، کسے نے کہیا سی، ایہہ امجد مجید صاحب دے، مطلب ہے، بڑے معتقد ضرور نیں۔ اوہناں نے، مظہر صاحب نے امجد مجید نوں فالو نہیں کیتا، نقل نہیں کیتی۔ ایتھے میں ایہہ دس دیواں، میرا ایہہ خیال ہیگا، آرٹ دے وچ وی ایہی ہے، موسیقی چ وی ایہی ہونا ہے، شاعری چ وی ایہی ہونا ہے، کیونکہ تمام فنون اک معراج تے جا کے اکو ہو جاندے نیں۔ اچھا استاد کدی نہیں چاہندا کہ اوہدا شاگرد اوہدی نقل ہووے۔ اوہ اک انڈر لائنگ، معاف کرنا، انگریزی لفظ استعمال کرنا پیا ہے، اوہ اک انڈر لائنگ قسم دا فلسفہ دیندا ہے۔ جیہڑا استاد انگلی پھڑ کے شاگرد نوں سڑک پار کراندا ہے، اوہ جس دن استاد نہیں ہوئے گا، اوہ بچہ ضرور ٹانگے تھلے آ جائے گا۔ ہاں، اچھا استاد اگر کہے گا، پتر، میں تینوں ایتھے تک لیا سکدا سی، اگے دنیا ہور بڑی ہیگی ہے، توں جا، اوہ بچہ فیر نچدا ٹپدا اس توں بہت پہلوں چوک پار کر لے گا۔ تے ایہدے وچ میں دیکھدا ہاں، مظہر صاحب دے وچ وی انوائرنمنٹ دا یا درختاں دا، چانن دا، سورج دا، ہوڑاں دا، توت دا ذکر ہیگا ہے۔ تے اس کر کے امجد مجید the under lying message جو ہے، ایہناں نے فالو کیتا ہے۔ بڑی مہربانی، میریاں غلطیاں معاف کر دینا۔ دوستو، ایہہ کتاب جیہدا ناں ادھ ہے، ایہہ سنگ میل ولوں چھپی اور ایس ویلے باہر اویلیبل وی ہے، مل وی سکدی ہے۔ کوئی 700 ایہدی قیمت ہے، لیکن تسی 500 روپے دے وچ ایہہ کتاب لے سکدے ہو، سارے دوست لے کے وی پڑھن۔ تے آخر تے میں ساڈے اس محفل دے میزبان نیشنل کالج آف آرٹس لاہور دے پرنسپل جناب ڈاکٹر مرتضیٰ جعفری ہوراں نوں کہواں گے کہ اوہ آ کے دوستاں دا، مہماناں دا شکریہ ادا کر دین تے مطلب اور چاہ دا سدا وی دے دین۔ مظہر صاحب بارے تاں بہت گلاں ہوئیاں نیں تے میری کوئی اوقات توں ودھ کے ہے کہ میں کجھ کہواں۔ باقی ماشاءاللہ بہت بہت خوبصورت محفل رہی۔ تمام دوستاں ساتھیاں دا بڑا شکریہ۔ تشکر، میں بلکہ اردو دی بجائے پرشین بول دینا جی۔ باقی مظہر صاحب دے بارے ساڈی کافی محفلاں ہوئیاں نیں، اسی ملدے بیٹھدے رہے ہاں۔ انتہائی نفیس، جو کسے دوست نے کہیا سی نا کہ شاعر لگدے نہیں، بہت شاعر لگدے نیں جدوں بولدے نیں جی۔ تے بڑی اچھیاں ساڈیاں محفلاں، یاداں نیں اوہناں دے نال۔ تے سب توں ودھ کے مینوں خوشی اس چیز دی ہے کہ ایہہ محفل جیہڑی اج ہوئی ہے، ایہہ کتاب رونمائی، ایہہ سانوں موقع ملیا ہے نیشنل کالج نوں۔ تے ٹائم بڑا تھوڑا سی ساڈے کول، نہیں تے اسی، بہت دوست نیں جنہاں نوں مینوں پتہ ہے ہن بعد وچ شکایتاں آن گیاں کہ جی تسی سانوں نہیں سدا بھیجیا، سانوں نہیں بلایا۔ تے کیونکہ بڑا ساڈے کول شارٹ ٹائم سی۔ تے اگر کوئی بڑے ساڈے این سی اے دے پرانے ساتھی میں دیکھ رہیا ہاں ایتھے، ہما بیٹھے نیں اور کافی دوست نیں۔ تے اسی چاہندے ہاں جی کہ اس قسم دی محفلاں ایتھے ہون۔ جس طرح لاسٹ اسی اک جالب صاحب دا اک پروگرام اسی کیتا سی تے کافی میڈیا دے دوست آئے سن، اوہ بڑے حیران سن کہ جی یہ جالب کا آپ نے پروگرام کیسے کر لیا؟ تو میں نے کہا جی اگر فیض کا پروگرام، فیض صاحب دا ہویا سی لاسٹ 3-4 مہینے پہلے، تے فیر جالب دا وی ہوئے گا، کیونکہ ہن اسی شاعراں نوں اس طرح تے نہیں نا ناپنا کہ تسی سمجھ گئے ہو میرا۔ تے میں چاہواں گا جی اسیں جو دوست نیں سارے اوہ این سی او نوں بلکہ یاد رکھن کہ ایتھے آن اکٹھا، سانوں اک موقع ملدا اے اکٹھ کرن، کتاباں دی، شاعری دی، نثر دی، اسیں اوہدے تے گل بات وی ہوئے۔ تے ایہہ بڑا اچھا موقع سی۔ ساڈے کئی سٹوڈنٹس نے جوائن کیتا اے، کئی باہر بیٹھے نیں، میں دو تن چکر لگے نیں، اوہناں نوں میں بلا کے میں اوہناں نوں سمجھایا کہ تسیں جو مس کر رہے او تہانوں اندازہ نہیں۔ تے یعنی بہت شکریہ جی، بڑی نوازش۔ تے ہن چاہ دے واسطے اوہ تشریف لیاؤ، بڑی نوازش۔